جس دن کے صحابہ سے کی شان میں گستاخی ہوئی، اللہ کی قسم اس دن سے رات کو نیند نہیں آتی۔ ہم بھی یہی پیغام لے کے نکلے ہیں اپنے قائدین کی موجودگی میں، یہ پیغام پہنچا دینا۔ کیمرے والے نوٹ کر لو، رب کعبہ کی قسم ہے ہم اس وقت تک چین سے نہیں بیٹھیں گے جب تک دشمنان صدیق کو عبرت کا نشان نہیں بنایا جاتا۔ دعوت خطاب دیتا ہوں فخر اہل حدیث، فخر بہاڑی، نیب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پنجاب، وائز خوش الحان مقرر شیری بیان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حفظہ اللہ تعالی، مائک پر تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ محترم المقام قاری محمد اسماعیل عتیق صاحب، نیب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پنجاب۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما کننا لنہتدی لولا ان ہدانا اللہ۔ ہلکی جی پٹیج کرو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں۔ ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں۔ در در دھکے پین انہوں تے مر گئی جنان دی ماں۔ اوہ عبدو ستارا ماں پیو پیارا تے جاوے چھوڑ
جنانو وسدا ملک تمامین دسے اتے قبرستان اونانو اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، بے شمار لا تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات اجدہ تبلیغی و اصلاحی پروگرام درس قرآن و حدیث 105 WB اڈا چکڑالا مسجد انتظامیہ جماعتی نمازی پنڈ والے گاؤں والے جن جن بھائیاں نے جو جو محنت محبت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ خطیب اسلام خطیب مسجد حاضہ حضرت مولانا حافظ محمد عبداللہ اسلم ربانی صاحب حافظہ اللہ تعالی، معاونین مسجد انتظامیہ نمازی جماعتی ساڑھے بزرگ چاچا جی مختار احمد صاحب حافظہ اللہ تعالی، فوجی محمد رمضان صاحب اور نوجوان بزرگ جنہ بھائیاں جو جو تعاون کیتا ہے اللہ پاک اس پروگرام نو قبول فرمائے، ساڑھے سارے واسطے نجات دا ذریعہ بنائے، تے جنہ تعاون کیتا ہے اللہ پاک انہاں دے رزق مال کاروبار اندر برکتاں بھی عطا فرمائے اور نجات دا ذریعہ بھی بنائے، آمین کو۔ علاقہ برد معزز علماء تشریف فرمانے حضرت مولانا محمد سعید محمدی صاحب حافظہ اللہ تعالی، محترم جناب مولانا محمد شکیل سلفی صاحب حافظہ اللہ تعالی، محترم مولانا نبیل آفتاب ربانی صاحب حافظہ اللہ تعالی، اڈا ٹھینگی تو محترم جناب حافظ عبید اللہ صاحب، چکڑالے تو خطیب اسلام حضرت مولانا عبدالغفور شاہد صاحب حافظہ اللہ تعالی، حضرات اسی طرح فضیلت الشیخ حضرت مولانا محمد افضل محمدی صاحب حافظہ اللہ تعالی، وہ بھی تشریف لے آئے نے، محمدی صاحب دے 2 بچیاں نے حمد و نعت بھی تساں احباب نو سنائی ہے، اور اسی طرح اڈا ٹھینگی تو خطیب مرکزی مسجد اڈا ٹھینگی ناظم اعلیٰ مرکزی تحصیل وہاڑی محترم جناب حافظ محمد ادریس انصاری صاحب حافظہ اللہ تعالی، اور اسی طرح اہل حدیث یوتھ فورس تحصیل دے صدر خطیب اسلام حضرت مولانا محمد تنویر شاکر صاحب حافظہ اللہ تعالی، بڑا شاندار انہاں خطاب فرمایا اور تساں سماعت بھی فرمایا۔ انہاں دے بعد ساڑھے مہمان خطیب چشتیاں تو تشریف لے آئے نے فاضل نوجوان خطیب اسلام محبوب عوام حضرت مولانا قاری عبد الرحمن عاجز صاحب حافظہ اللہ تعالی، پھر قاری شار اسلام خطیب مرکزی مسجد چوک شربت شہید حضرت مولانا قاری امجد جاوید صدیقی صاحب، انہیں بھی شاندار حمد و نعت اور توانو قرآن بھی سنایا ہے۔ پھر قائد یوتھ فورس قائد جنوبی پنجاب فاضل نوجوان حافظ محمد اسد اللہ اسلم صاحب حافظہ اللہ تعالی، بڑا شاندار خطاب فرمایا ہے اور مذمت کر رہے سن کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان اندر جنہاں نے ناپاک جرت اور جسارت کیتی آپ دی بے ادبی دی، ایک گل سانوں برداشت نہیں، تے جنہاں حضور دی بے ادبی کرن دی ناپاک جرت کیتی ہے، انشاءاللہ دنیا تے نشانے عبرت بننگے اچھی کو انشاءاللہ۔ چاند چڑھے ہوئے تو کوئی کتا چاند دی طرف منہ کر کے پونکی جائے تو کتے دے پونکنا چاند دی روشنی کم ہو جائے گی۔ دن چڑھے ہوئے سورج نکلے ہوئے تو کتا پونکی جائے سورج غروب ہو جائے گا۔
بول دے کیوں نہیں؟ جنہاں نو رب نے اچیاں کر دیتا ہے کوئی دنیا دی طاقت نیچا دکھا سکتی؟ پھر صحابہ میرے پیغمبر دے غلام جنہاں نو جنت دے ٹکٹ ملے نے، جنہاں دا ایمان رب نو بھی پسند، رب دے رسول نو بھی پسند، اونا تے کوئی انگلیاں اٹھائے اے بھی برداشت اس بات دی مذمت کر رہے سن۔ اور تو انو حضرت ابو محذورہ رضی اللہ تعالیٰ عنہ والی روایت سنائی ہے کہ صحابی کو اس بچے نے اذان سنی تے اذان دے نال اتنی محبت، وہی جملے کلمات دہرائے، پیارے آقا نے دعا کی تھی، کلمہ بھی پڑھ لیا تے نبی پاک نے انہوں اپنا مؤذن بھی بنا لیا۔ حضرات اذان دین والا کوئی ہوئے، کسے مسلک نہ تعلق رکھن والا ہوئے، کسے مسجد اندر جدوں اللہ اکبر دی آواز آئے، حضرات ان دا ادب و احترام ضروری ہے۔ کی خیال ہے؟ ضروری ہے نہیں؟ تے کوئی بندہ اٹھ کے کہے کوئی گل نہیں ہے سوراں دی اذان ہے، یہ تے سوراں استغفر اللہ، کسے مسلک نہ نام لین دی ضرورت نہیں، سوشل میڈیا بھریا پہ تسی جان دے ہو۔ حضرات اذان دین والا کوئی ہوئے، تسی یہ دیکھو کہ جڑا اذان دے رہے انہوں نہ ویکھو، جڑے جملے تے کلمات زبان چو پڑھے جا رہے ہیں، ذرا یہ ویکھو بھی جملے کیا ادا ہو رہے ہیں۔ اس اذان دی خیر ہے تے سور نے، استغفر اللہ معاذ اللہ۔ اسی اس بات دی مذمت کرنے ہاں کہ ملک نو امن و سکون دا گہوارہ بنن دیو، اتے فرقہ وریت تے انج دیاں شرارتاں بھی اسی چلن دینی ہیں انشاءاللہ۔ بولو لکھاں تے کروڑاں لوگاں نے جدوں ہے لکھاں دی تعداد اندر لوگاں نے جملہ سنے ہیں تے دل بڑا دکھے ہے، ان دے تے افسوس کر رہے نے کہ افسوس ہے تیرے علم تے، افسوس ہے تیری زندگی تے، تو اذان دے متعلق اتنے سخت جملے کر کے دیتے نے۔ بہرحال اللہ پاک سانو انج دی فرقہ وریت تو بچائے، آمین کو۔ انج دیاں شرارتاں بھی اسی برداشت کرنی ہیں، بولو۔ حضرات ان باتاں دی مذمت کر رہے سن مولانا اسداللہ اسلم صاحب، چونکہ یوتھ فورس دے لیڈر نے انہاں اپنی ڈیوٹی صحیح ادا کیتی ہے۔ میرے ذمے مولانا عبداللہ اسلم ربانی صاحب جو کہ مسجد خطیب نے، انہاں ڈیوٹی لائی ہے کہ والدین دی حقوق، امی ابو دا مقام سناؤ۔ میں نو اج بھی کیا ہے، پہلا بھی انہاں کیا ہے تے بار بار کیا ہے، میں اسے حوالے نال چند گزارشات کرانگا۔ اللہ پاک میری تواڈی سبنا دی آج دی حاضری قبول فرمائے۔ مولانا محمد الیاس محمدی صاحب بھی تشریف فرمان ہے، 107 چک چکڑالا، سارے واسطے دعا ہو گئی ہے تے انشاءاللہ تسی جننے میرے پرا بزرگ بیٹھے ہو رب تواڈے تے بھی راضی ہو جائے۔ چاول پکائے نے؟ اللہ جی ماشاءاللہ ماشاءاللہ، چاول بھی پکے نے تواڈے واسطے۔ منٹاں والی تقریر ہے، تھوڑے ٹائم اندر چند گلاں تے پھر میں دعا کرانگا تے پھر ایتھے ہی مسجد سین اندر تسی دعا دے بعد کھانا کھا کے جانا ہے۔ جنہاں بھائیاں تواڈے واسطے کھانا پکایا ہے، اللہ پاک انہاں دے رزق اندر برکتاں عطا فرمائے۔ عبدالحمید جھما ماشاءاللہ جان دے ہو نا 107 چک، وہ بڑے عرصے تو کہہ رہے ہیں جھما، وہ جھما صاحب فرما رہے ہیں کہ میں ان قریب جلسہ کرانا ہے تے میں نو پہلے کہہ رہے سن بھی تسی سانو ٹائم دینا 7 چک واسطے۔ اس گل نو 2-3 مہینے ہو گئے، اللہ کرے جدوں انشاءاللہ ڈیٹ میں نو دس دیں گے تے پھر میں 7 چک بھی پہنچ جاؤں گا۔ بس وہ کہہ دیں نے اسی کروانا ہے تے میں کہ انشاءاللہ میں حاضر ہاں۔ تے میرے بھرا دا کی نام ہے ماشاءاللہ علامہ انٹرنیشنل خطیب محمد ناصر مدنی صاحب حافظہ اللہ تعالیٰ، سنے ہیں جنا یہ انہاں دے بیلی نے ماشاءاللہ، آج ساڑھے کل بھی تشریف لے آئے نے محترم بھائی جہاں زیب صاحب حافظہ اللہ تعالیٰ، اللہ پاک انہاں دی حاضری بھی قبول فرمائے۔ حضرات مام باپ بہت بڑی عظیم نعمت ہے، جنہاں دے تر گئے اللہ پاک آخرت دیاں منزلہ آسان کرے، اچھی آمین کو۔ جنہاں دی امی فوت ہو گئی، ابو فوت ہو گیا، اللہ پاک قبرانو جنت دے باغ اور بغیچے بنائے۔ سیف الرحمان سیفی وہ رہ گیا ہے، ویڈیو والا بھائی کیمرہ مین، وہ میں نو ویکھ رہے ہیں بھی سارے دا ذکر ہو گیا، میں کڑے پاسے گیا تو بھی آ گئے ہیں۔ اللہ پاک بھائی سیف الرحمان دا آنا بھی قبول فرمائے۔ ہن میں دعا ہی کرنی ہے، صرف 2-4 گلاں کرنی ہیں، میری طرف دیکھنا۔ جنہاں دے ماں باپ زندہ نے اللہ پاک خدمت دی توفیق دے۔
حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا ہے، کلمہ پڑھے ہے، حضور دا کلمہ پڑھ کے آندہ سونے ہو کوئی تعلیمات میں کرنا کیے، پیارے آقا نے چند گلاں سکھائیاں، اے بندہ واپسی جان لگا، آپ فرماندے نے نماز پڑھدا رہیں، رمضان آجے روزے رکھ لیں، حج عمرہ کر لیں، توفیق مل جائے، زکاة دیندہ رہیں، این دیا کچھ چند گلاں سمجھائیاں تے اے آدمی ترن لگا۔ آقا فرماندے نے صحابیو کل قیامت دا دن ہوئے گا، اے بندہ جنت اندر انج میرے نال ہوئے گا جی میں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال نے۔ سبحان اللہ اچھی کہہ لو، نہیں تا خطیب بڑے پیچھے بیٹھے جے، میں پچھلی کرسی تے ہو جانا انہوں کہاں گا لاؤ جدو تسی جاگ پہ پھر میں تقریر کر لانگا، ہون اچھی سبحان اللہ کہا جے، نہیں تا میں شکیل سلفی صاحب نو ٹائم دے دینا جے، ذرا کہو سبحان اللہ۔ ہاں نبیل آفتاب صاحب ہی بیٹھے نے، ٹائم اگے بڑا ہو گیا ہے، چونکہ عبداللہ صلی اللہ علیہ وسلم فرما رہے سن بھی بس توڑا بیان کر کے دعا کریے، اینا دی چھٹی اگلی بری لو آوانگے، تے جو تسی نانا بولے تے ہونے چھٹی لگ جانی جے، تے پھر انشاءاللہ ایک دو واجوی سکدے نے، تے ذرا ایک بری سجی بان چوکے کہو خان سبحان اللہ۔ توڑا بھی یہی ارادہ ہے کہ گفتگو میں کراں، اے اگلی بری کرنگے، انجی نا انشاءاللہ، چلو انشاءاللہ یہ توڑی خواہش با مطابق انشاءاللہ انجی بات جاری و ساری رہیں گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ جنت اندر انج میرا گوانڈی ہوئے گا، لیکن ایک شرط ہے، ایک شرط ہے۔ ساتھی اندر نے سونے ہوں کیڑی شرط ہے؟ آقا فرماندے نے اے جڑے عمل دسے نے کردہ رہے لیکن ماں باپ دی نافرمانی نہ کرے، ماں باپ دی نافرمانی نہ کرے، پھر جنت اندر میرا گوانڈی ہے۔ اگر انہیں ماں باپ دی نافرمانی کر لئی پھر اندیاں پڑیاں نمازاں دا کوئی فائدہ، زکاتاں دا کوئی فائدہ، حج عمرے تے روزیاں دا کوئی فائدہ۔ حضرات اگر انہیں ماں باپ دی نافرمانی کر لئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر اندی عبادتاں دا کوئی فائدہ نہیں۔ زمین تے ماں باپ راضی، آسمان تے رب راضی، زمین تے ماں باپ ناراض، آسمان تے رب ناراض۔ اور ایک روایت اندر ہوندہ ہے حضور فرماندے نے ابو دی رضا مندی اندر اللہ پاک دی رضا مندی ہے، ابو دی ناراضگی اندر اللہ پاک دی ناراضگی ہے۔ اللہ کرے جنہ دے ترگے رب آخرت دی منزلہ آسان کرے، تے جنہ دے زندہ نے رب سانو خدمت دی توفیق دے، اچھی آمین کو۔ قرآن پتہ کی اند ہے، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ چاچا تیرا ساؤنڈ والا چاچا بھی بندہ چنگا ہے، ہن ٹھیک ہے سپیکر دے رہا اے تھے حاجی عبدالمجید، اللہ پاک حاجی عبدالمجید نو اسے سال مکے مدینے لے جائے، با چاچا انو اے تھے ہی رہن دی، میں تیرے تے راضی ہیں تے سارے بھی انشاءاللہ پرا راضی دعاواں کرنگے انشاءاللہ۔ قرآن اند وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ رب العالمین دا فیصلہ اے وے پہلا حق رب دا عبادت اللہ پاک دی کرنی ہے، منت منوتی نظر و نیاز کولی فیلی مالی جانی عبادت دا حقدار صرف اور صرف اللہ۔ بولو کون ہے؟ صرف اللہ وحدہ لا شریک۔ حضرات قرآن پاک دا اگلا حصہ اور دوسرا حق فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ پاک فرماندے نے اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے، ماں باپ دی خدمت کرنی، ادب کرنا، احترام، عزت اور توقیر کرنی ہے۔ قرآن اندر اِمَّا يَبْلُغَنَّ
इंदकल किबरा अहदुहुमा औ किलाहुमा फला तकुल लहुमा उफ़्फ़िन वला तनहरहुमा वकुल लहुमा कौलन करीमा। मां बाप दोनों या दोनों विचों एक बुढ़ापे नूं पहुंच जान, मां बाप दे सामने उफ तक नहीं कहना, यानी हूं कह के इंज सिर नहीं मारना, तौन नहीं हिलानी। मां बाप दा बुढ़ापा वेख के, मां बाप दा कोई गल बात या मशवरा सुन के हूं नहीं कहना, उफ तक नहीं कहना, इन्हां नूं झिड़कना भी नहीं, हूं कह के तौन भी नहीं मारनी, दिल अंदर बुरा भी नहीं जानना, मत्थे ते वट भी नहीं पाने। मां बाप दोनों या दोनों चों एक बुढ़ापे नूं पहुंच जान, झड़कना भी नहीं, उफ तक भी नहीं कहना। अगे कुरान अंदर वख़्फ़िज़ लहुमा जनाह ज़ुल्ल मिनर रहमति वक़ुल रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। अल्लाह जुल जलाल फरमांदे ने अपने दोनों कंधे मां बाप की खिदमत वास्ते हमेशा झुका देने ने और क्या करो या अल्लाह साडे मापियां नूं मुआफ कर दे, जिवें इन्हां बचपन अंदर पालिया सांभिया, इन्हां ते रहम फरमा करम फरमा। हजरात 15वां पारा कुराने पाक दा पहला मुकाम सुनिया जे, हुण कुराने पाक दा दूजा मुकाम ते पहला पारा अल्लाह फरमांदे ने वा इज़ अख़ज़ना मीसाक़ बनी इसराईल ला तअबुदूना इल्लल्लाह। हाफिज़ असदुल्ला असलम साहब बार बार सुभान अल्लाह कह रहे ने, ते मेरा दिल करता मैं जरा ये ऐत पढ़ी दिया, इहदे बाद 2-3 हदीसां सुना के मैं थोड़ी जान छड्डन लगा। जरा एक बारी कहो सुभान अल्लाह। जिवें हाफिज़ असदुल्ला साहब चाहते ने ना, उंज मैं कुरान पढ़ना चाहना, तो मैं जरा तुहाडी मुहब्बत चेक करांगा, जो तुसीं प्यार कीता 2-3 ऐतां होर पढ़ दांगा, नहीं तो बस इन्हां दा ही मुख्तसर मानी मफहूम समझा के इंशाअल्लाह तुहानूं मैं छुट्टी देन लगा। जरा तवज्जो मेरी तरफ फरमाया जे, ये पहला पारा हजरात जिथे अद्धा से पारा मुक रहा ते अगों ऐतां शुरू हो रही। अल्लाह पाक ने औलादे याकूब अलैहिस्सलाम इन्हां नूं बनी इसराइल कहा जाता है, इन्हां कोल अल्लाह पाक वादा लै रहे ने, अखज़ लै रहे ने, कई वादे ले, ते जिहड़ी गल मैं समझाना चाहना उनका तज़किरा भी आ रहा है। कुरान आंदा है फरमाया वा इज़ अख़ज़ना मीसाक़ बनी इसराईल। और जेड़े भरा पीछे दम कराना है जमिया तो सुभान अल्लाह नहीं कह रहे हैं, जरा उच्ची कह सुभान अल्लाह, वरना तू 1.5 तारीख तू फारग हो जाएगा। जरा बांह चुक के कह सुभान अल्लाह। लो जी लो माशाअल्लाह, अब्दुल मीर छम्मा जाग पे है, समझो पूरा 7 चाकी जाग पे है। वा इज़ अख़ज़ना मीसाक़ बनी इसराईल ला तअबुदूना इल्लल्लाह व बिल वालिदैन इहसाना व ज़िल क़ुरबा वल यतामा वल मसाकीन वक़ूलू लिन्नासि हुस्ना व अक़ीमुस्सलाता व आतुज़्ज़काता सुम्मा तवल्लैतुम इल्ला कलीलम मिनकुम व अनतुम मुअरिज़ून। अल्लाह ज़ुल जलाल फरमा रहे ने औलादे
یعقوب علیہ السلام کو اللہ پاک نے وعدہ اور اخذ لیا ہے. پہلا وعدہ فرمایا لا تعبدون الا اللہ. پہلا حق ایتھے بھی رب ذوالجلال دا بیان ہو رہا ہے. عبادت اللہ پاک دی کرنی ہے. سجدہ رکوع قیام صدقہ خیرات منت منوتی کیندے نام دا ذرا بان چکے جواب دیو. صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات واسطے تمام عبادت دا حقدار صرف اور صرف اللہ. تے دوسرا حق فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. دوسرا حق تیرے ماں باپ دا ہے. عبادت اللہ پاک دی کرنی ہے. خدمت ماں باپ دی حسن سلوک ماں باپ نال. اور میاں عمر اندر برکت چاندے ہو ماں باپ دی خدمت کرو. کاروبار اندر برکت چاندے ہو تد بھی ماں باپ دی خدمت کرو. اور میاں دنیا اندر عزت چاندے ہو پھر بھی ماں باپ دی خدمت کرو. اگر گناہاں دی معافی چاندے ہو پھر بھی ماں باپ دی خدمت کرو. دلیل کی ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم کو ایک بندہ آیا آکے آندہ سونیو میں گناہگار خطا کر بڑا ہوں کوئی عمل دسو کہ اللہ پاک گناہ معاف فرما دین. آقا فرما دینے کیا تیری امی زندہ ہے کیا تیری ماں زندہ ہے. آندہ سونیو امی فوت ہو گئی ماں تے زندہ کوئی نہیں. آقا فرما دینے تیری امی دی بہن تیری خالہ تے آنٹی کوئی زندہ ہے. آندہ سونیو میری خالہ زندہ ہے. آقا فرماندے نے فَبِرَّهَا جہاں چلا جا اپنی خالہ دی تو جا کے خدمت کر لے. اللہ پاک تیری زندگی دے سارے گناہوں آپے ہی معاف فرما دے گا. آقا فرماندے نے اپنی امی دی بہن خالہ دی خدمت کرنا حسن سلوک کرنا تیرا کم ہے. تیری زندگی دے گناہاں نو معاف کرنا عرش والے رحمان دا کم ہے. میں دسنا چاہنا اگر گناہاں دی معافی چاندے ہو پھر بھی ماں باپ دی خدمت کرو. امیاں جنت چاندے ہو اللہ پاک کو جنت لینا چاندے ہو پھر بھی ماں باپ دی خدمت کرو. یہ تھے دو تین جملے سنو گل لگے تورا. ماں باپ نے جنت دوویں سانو پاک نبی فرما گئے. ماں باپ نے جنت دوویں سانو پاک نبی فرما گئے. خدمت کیتی جنہ جنتا او پا گئے. اجے تسی جاگے نہیں ذرا بان چوکے پرا پتر ہے گوڑے چھاڑ دے ذرا گوڑے چھاڑ کے بہو ذرا بان چوکے کہو خان سبحان اللہ. میں پتہ کتنے عرصے بعد تھوڑی زیارت واسطے تھے آیا. اے مسجد ادوں اے گاڈر تے ٹیر تے ٹیلاں ہوندیاں سن. حضرت مولانا محمد افضل محمدی صاحب خطیب سن. ادوں میرے خیال 2 کوری بیان کیتا ہے تے اس گل نوں بھی تقریباً زیادہ تو زیادہ پتہ کنے سال ہو گئے 17 سال ہو گئے. حضرت مولانا محمد یاسین بلوچ صاحب حضرت مولانا محمد یوسف پسروری صاحب تشریف لے آئے. بس او میرا آخری چکر سی. اون دے بعد 17 سال بعد ہن چاچے مختار نے یاد کیتا ہے کوئی پتہ نہیں اگلے 17 سالاں بعد میں ہوواں کہ نہ ہوواں زندہ رہنا یا نہیں رہنا یہ تے اللہ پاک ہی بہتر جاندا ہے. ہن 17 سالاں بعد نمبر لگا ہے تے جے تسی انجی محبت کرنی ہے تے پھر میں کیویں گل سمجھا سکاں گا. ذرا بان چوک کے کہو سبحان اللہ. ماں باپ نے جنت دوویں ماں باپ نے جنت دوویں سانو پاک نبی فرما گئے. خدمت کیتی جنہ جنتاں او پا گئے. ماں باپ نے جنت دوویں
सानू पाक नबी फरमा गए रब ने विच कुरान दे दसिया पालनहार मुरब्बी तेरे रब ने विच कुरान दे दसिया पालनहार मुरब्बी तेरे रहमत फजल करीमी बंदिया नेमत कोल ने वड्डी तेरे खून ते पसीना जेड़े खून ते पसीना जेड़े तेरे लई बहा गए लगदा इन्हां नूं भुख लगी चाचा इन्हां कुछ नहीं खादा खुदा दी कसम ए जितने उलमा ने इन्हां भी कुछ नहीं खादा मौलाना अब्दुल्ला असलम साहब बड़े दयानतदार खतीब ने उन्हें कहा कट्ठियां नूं बाद च खवावांगे सारियां नूं ये तुसीं ये ना समझे अंदर बह के खाना खांदे रहे ने कुछ भी नहीं खाना ये चावल शावल कट्ठे ही बाज खाने ने हुण ते कह दिओ सुभान अल्लाह ये तुहाडा मैं डाउट दूर कर दिता भी आप खाए ने सानू भुखियां बिठाया है ये तुहानू भुलेखा है जे अल्लाह पाक ने कोई चार बुरकियां किस्मत अंदर की दियां ते कट्ठे ही खावांगे जरा बाह चौक के कहो सुभान अल्लाह व बिल वालिदैन एहसाना व बिल वालिदैन एहसाना मां बाप दे नाल हुस्ने सलूक ते मां बाप दी खिदमत मेरी तरफ वेखिया जे आमीना दे लाल फरमांदे ने सलासत ला यदखुलूनल जन्ना आका फरमांदे ने तीन बंदे कदी भी जन्नत नहीं जाणगे तीन आदमी कदी जन्नत नहीं जाणगे पहले नंबर ते दयूस बंदा सहाबा दे ने सोहणियो दयूस कौन है फरमाया जिंदे कर दे अंदर बेहयाई ते फहाशी हो रही है ये वेखी जांदा है बर्दाश्त करी जांदा है ये बंदा दयूस है दयूस कदी भी रब दी जन्नत अंदर नहीं जाएगा दूजे नंबर ते आका फरमांदे ने ओ बंदा जेड़ा औरतां दी मुशाबत इख्तियार करे या औरतां मर्दां दी मुशाबत इख्तियार करन ये कदी भी जन्नत नहीं जान गियां जन्नत जाना ते बाद दी गल है अल्लाह पाक ने जन्नत दी खुशबू हराम कर दी है और तीजे नंबर ते आका फरमांदे ने मां बाप दा ना फरमान अम्मी अब्बू नू सतान वाला मापियां नू रोआन वाला कदी भी जन्नत नहीं जाएगा सलासत ला यदखुलूनल जन्ना अज कल दियां नकमियां औलादां ए तुहाडे अड्डा गुलाम हुसैन एक बदनसीब बेटे ने सोटे मार मार के अपनी सकी मां नू कत्ल कर दिता है अल्लाह मेरी तौबा अज तू महीना पहला मुजफ्फरगढ़ दी गल है एक बदनसीब बेटे ने टोका मार के अपनी अम्मी दी गर्दन जिस्म तो अलग कर दी है अल्लाह मेरी तौबा जलालपुर पीर वालियां दा महीने डेढ़ तो पहला दा वाकया एक सक्के पुत्र ने छुरियां मार मार अपने बाप नू जमीन जायदाद वरासत दे बदले कत्ल कर दिता है मियां जो जरूरत है दसिया जाए मां बाप दा मुकाम की है मां बाप दा दबो एहतराम की है जमीन ते मापे राजी आसमान ते रब राजी जमीन ते मापे नाराज आसमान ते रब नाराज जमीन ते मापे नाराज ने बंदा गली दे कखां नाल हौला हो जांदा है जे कखां तू लख बनना चाहना है दुनिया अंदर इज्जत जानना है आखिरत नू जन्नत जानना है अम्मी अब्बू दी कदर करया कर अज यारां सजना दे अंदर हजारां बर्बाद कर लेंदा है अम्मी अब्बू बीमार ने इन्हां नू चंद पैसियां दी दवाई लैके देन नू तैयार नहीं अवल ते पैसे ही नहीं जे पैसे है ने ते साडे कोल टाइम ही कोई नहीं संडे नू चेक करावांगे अगला एतवार आ जांदा है छुट्टी वाले दिन फिर मैं चेकअप करवावांगा अगला एतवार आ जांदा है बाबा रहिंदा रहिंदा रह जाएगा अम्मी रहिंदी रहिंदी रह जाएगी बीमारियां ने घेरा पाया है इहदे कोल फुर्सत ही नहीं कि डॉक्टर को जाके ले जाके चेकअप करवा लवे यारां सजना दे अंदर हजारां बर्बाद करी जांदा है मां बाप दा लिबास अच्छा नहीं मां बाप दियां जुतियां अच्छियां नहीं मां बाप बीमार ने खुदा दी कसम फिक्र ही नहीं और नौजवानों खुदा राजे जिंदा ने कदर करो ये ऐसियां नेमतां ने एक बारी खुश जान दोबारा नहीं जे लभदियां
یہ نعمتاں دوبارہ نہیں جے لبدیاں اپنی اور تواڈی اصلاح لئی ایتھے ایک دو جملے پڑھنا چاہنا اج کل دیاں اولاداں امی ابو نو کھنگ آئے تے برداشت نہیں کردے میری طرف ویکھیا جے آندے نے ابو دی چار پئی چکو سٹور اندر رکھو امی دی چار پئی ابو دی چار پئی مال والے پانے اندر کیوں نہ بابا سوندا ہے نہ سون دیندا ہے ساری رات کھنگ دا رہندا ہے ایتھے دو تین جملے سنے آنجے اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں پتر پاویں جان بھی منگے پتر پاویں جان بھی منگے ماواں نہ نہیں کردیاں اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں خون جگر دا دیکھ کے ماواں خون جگر دا دیکھ کے ماواں بچڑیاں نو پال دیاں تپے سڑ کے پال ٹھر کے تپے سڑ کے پال ٹھر کے اولاداں نو سنبھال دیاں دکھ دھیاں پتران دے دکھ دھیاں پتران دے سینے وچ جردیاں اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں پتر پاویں جان بھی منگے ماواں نہ نہیں کردیاں ماں دے قدماں تھلے جنت وچ حدیث دے آیا ہے ماں دے قدماں تھلے جنت وچ حدیث دے آیا ہے ماں پیو راضی تے اللہ راضی سونے نے فرمایا ہے جڑیاں اکھاں ماں نو ویکھن جڑیاں اکھاں ماں نو ویکھن او حج مکے دا کر دیاں جڑیاں اکھاں ماں نو ویکھن او حج مکے دا کر دیاں پر اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں پتر پاویں جان بھی منگے ماواں نہ نہیں کردیاں حضرات ایک میم ماں والی ایک میم محمد والی صلی اللہ علیہ وسلم ایک میم مکے والی ایک میم مدینے والی ایک میم موت والی ایک میم محبت والی جتنی میماں نے محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے آئے ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے آئے اولاد دے دکھ ماں تو برداشت نہیں تسی کہو گے مولانا گل سمجھ نہیں آئی میں صحیح البخاری جو ایک روایت پیش کرن لگا حضرت عبداللہ بن مسعود بیان کرتے نے رسی اللہ تعالیٰ نو ایک دن جگاں دے پیر سفر تے جا رہے نے حضرات گل سنن والی ہے ایک چڑیا چھوٹا جا پرندہ اے چڑیا چون چون کر دے ہوئے ہیں میرے پاک پیغمبر دے قدمان دے اندر آکے بہ گئی اپنے پرانوں ٹلیا کر لے ہیں چڑیا جو میں ترلے کر رہی واسطے پا رہی منتاں کر رہی چون چون کر کے میرے پاک پیغمبر نہ گلاں کر رہی صحابہ دے نے سانو نہیں پتا چڑیا کی کہہ رہی ہے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحابیو اے چڑیا توڑیاں شکایتاں لا رہی ہے اے مائیں دے کل بچیاں دا دکھڑا برداشت نہیں اس چڑیا دے دو بچے کسے نے اٹھا لینے اے پروانے ہوں دسو چڑیا دے بچے کنے اٹھائے عبداللہ بن مسعود آندے نے سوڑے ہوں چڑیا دے بچے اساں اٹھائے نے میرے آقا فرماندے نے جلدی کرو جتوں بچے چکے جو اسے جگہ تے پہنچا کے آؤ اے مائیں بچیاں دا دکھڑا ماں کلو برداشت نہیں میرے آقا نے چڑیا دیاں بولیاں سمجھیاں اے نبی پاک دا معجزہ ہے میں مسئلہ سمجھانا چاہنا ماں پاویں پرندے دی ہوئے
ماں پاویں جانور دی ہوئے ماں پاویں انسان دی ہوئے خدا دی قسم اولاد دا دکھ برداشت نہیں اولاداں دے دکھڑے ماں باپ کو برداشت نہیں سیانے آندے نے پت کپت ہو جایا کردے نے ماپے کماپے کدی نہیں ہوندے اللہ کرے جنہ دیا ماواں زندہ نے اسی قدر کرنے والے خدمت والے بن جائیے دو جگ اندر جے تو سکھ جانا ہے دساں عمل تو کر کے کی لیا کر جیسا حال اندر ہووے ماں راضی اس حال اندر تو جی لیا کر اچھی بول نہ بول بیٹھی ماں اگے تو لبانو سی لیا کر جدو تینو سکون دی لوڑ ہووے پیر تو کے ماں دے پی لیا کر یعنی ماں باپ دی خدمت اور عزت دی طرف اشارہ ہو رہا میری طرف کھیا جے اے نیاں گوڑیاں جھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں اے نیاں گوڑیاں جھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگوں کنے درد ونڈونا ایویں بوا کھٹ کے دس کنے آنا ایویں رولے پانا کاواں لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دا عبداللہ انت وچھوڑا سینا ہے پھر آپے ڈگنا آپے اٹھنا پینا ہے میرا پت بسم اللہ اٹھ پت بسم اللہ دیاں پھر دعاواں لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں حضرات میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم 1400 نفوس قدسیہ دی جماعت نال میرے آقا نے احرام بنیا عمرہ کرن جا رہے نے اے عمرہ جدو حدیبیہ مقام تے روک دیتا گیا چل دیاں مقام میں ابوا آ جاندہ ہے جان دیو لوگوں مقام ابوا کیڑا اس مقام تے میرے تیرے پاک پیغمبر یتیم ہوئے سن اتھے میرے آقا دی والدہ ماجدہ سیدہ آمینہ فوت ہو گئیاں سن رحلت فرما گئیاں سن مقام ابوا آیا میرے پاک پیغمبر فرماندے نے اے میرے اللہ مقام ابوا آ گئے ہیں یا اللہ جے تو میں نو اجازت دے میں اپنی امی دی قبر تے ہو لواں اللہ پاک کو لو اجازتہ لیاں رب العالمین نے اجازت دے دیتی میرے آقا اپنی امی دی قبر تے آئے میری طرف کھیا جی عمر ابن خطاب بیان کر دینے رضی اللہ تعالیٰ نو آقا قبر دی ٹیری دے کول بے کے قبر تے ہاتھ پھیری جاندے نالے روئی جاندے نے میرے پاک پیغمبر حضرات سنیا جے گلتیاں نال میرے تیرے پاک پیغمبر رو رہے عمر دن سنیو بلائے کندی قبرے کیوں روئی جاندے ہو میرے آقا فرمان دینے عمر کیا تسی نہیں ہو جان دے اے میری ماں آمینہ دی قبر ہے اے میری والدہ ماجدہ ماں آمینہ دی قبر ہے میرے آقا فرمان دینے صحابیو اس جگہ تے میں یتیم ہو گیا سا اتھے میری ماں میں نو جدائیاں دے کے چلی گئی آقا فرمان دینے 5.5-6 سال دی میری عمر اتھے میری والدہ بیمار ہو گئی دوران سفر بڑے ٹوٹ کے استعمال کیتے دارو دوا لیکن تندرستی صحت نہیں ملی میں نکے ہتھانال اپنی امی نو دبا رہے ہیں کدی دائیں کدی بائیں سیدہ آمینہ میرے تیرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ اپنے بیٹے نو سینے لا کے چم رہی تے نالے آندی بیٹا اجے تو دنیا تے نہیں آیا، تیرا ابو عبداللہ پہلے ہی دنیا تو چلا گیا، انہیں تیری پیاری شکل نہیں ویکھی، انج لگدا بیٹے اج میں تیری ماں بھی جدائیاں دے چلیاں، بیمار ماپے مجبور ماپے دکھی ماپے انج دیاں گلاں کریا کر دے، ماں دی وے میرے لال انج لگدا ہے میں تیریاں جوانیاں مہنیاں نہیں دیکھ سکاں گی، میں بھی آج تینو جدائیاں دیکھ کے چلیاں۔ حضرات میری طرف ویکھیا جے میرے پاک پیغمبر اپنی امی دے کول بچپن اندر ماں رو کے میرے تیرے مرشد لی دعاواں کر رہی ہے، ماں آندھی کی ہے سنیا جے عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی، ماں منہ دعاواں کر رہی ہیں عمر تیری وچ برکت ہوئے تے بہت دعا فرمائی، اکھاں میریاں ہجروں رون تے نیند اجل دی آئی، مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کوئی، وچ پردیساں تے کیویں بات برابر ہوئی، ایک یتیم دوجا پردیسی تے رب نو معلوم حالاں، وچ پردیساں کیویں آیا تے وقت جدائیاں والا، میرے تیرے مرشد پاک ایتھے بچپن اندر دیسوں پردے یتیم ہو گئے، آقا رو رہے نے اماں جس یتیم پردیسی لئی برکت دیاں دعاواں کر دی گئی ہیں، اسے تیرے یتیم پردیسی نو اللہ پاک نے پوری کائنات دا سردار بنا دیتا ہے، نیمائے جیسی یتیم لی دعاواں کر دی گئی ہیں، اسے تیرے یتیم بیٹے نو اللہ پاک نے پوری دنیا دا سردار بنایا، کائنات دا امام بنایا۔ میں عرض کرنا چاہنا امی دی جدائی اندر میرے تیرے مرشد پاک بھی رون لگ پے، آپ دیاں کھانچوں بھی آنسو جاری ہو پے، حضرات ماواں مٹھیاں اے چھاواں نے اے مٹھے میوے نے، ایک بادشاہ امی فوت ہو گئی ہے روئی جاند ہے، لوگ آندے نے بادشاہ سلامت کیوں رونا ہے، لوگ لکھاں دی تعداد اندر تو انہوں عزت دے رہے، رو کے آمد ہے سلطان دا نام ہے، آمد ہے تُسی بادشاہ سلامت کہیں دے ہو، اس گل اندر مزہ کوئی نہیں، میری ماں جدو کیا کر دی سی وے سلطانی ہے، وے سلطانی ہے تے میں بادشاہ ہاں، خدا دی قسم امی دے اینا جملے اندر جڑی مٹھاس او دوبارہ اے مٹھاس میں نو نہیں لب رہی، پھر میں نو کہنا پائے گا کہ ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے، پتر کہہ کے ماں جد واجہ مار دیئے، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے، پتر کہہ کے ماں جد واجہ مار دیئے، سونا کہہ کے ماں جد واجہ مار دیئے، خواب دے وچ بھی جے کر پتر ڈر جاوے، خواب دے وچ بھی جے کر پتر ڈر جاوے، ماں ڈیوٹی دین دی پیرے دار دیئے، ماں دی بولی مٹھڑی، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے، پتر کہہ کے ماں جد واجاں مار دیئے، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے، امی دی بھی
खिदमत करो, अब्बू दी भी खिदमत करो। एक दो हदीसा सुनिया जे अक्सर मैनू बाबे कहा करदे मौलाना अम्मी दी शान बयान कर दिओ। असीं बाबे किहड़े पासे गए, सफेद दाड़ियां वाले बाबे किहड़े पासे गए। पुत्र दी जदों लड़ाई हुंदी प्यो नाल हुंदी, अब्बा किहड़े पासे गया। कोई साडी भी शान है ते दसो। आका फरमांदे ने अल वालिदु औसतु अबवाबिल जन्ना। ओए जवानो बुढ़े बाप नूं रब ने जन्नत दा मेन गेट बनाया है, मेन गेट बनाया है। अम्मी दी भी खिदमत करो, अब्बू दी भी इज्जत करो। जे अब्बू ने जन्नत नूं ताला ला के चाबी जेब च पाई, दसो कंध टप के जाओ, कंध टप के जन्नत जाना है। मियां मां दी दुआ जन्नत दी हवा उदों आएगी जदों मेन गेट खुलेगा। मेन गेट जन्नत दा दरवाजा अल्लाह पाक ने अब्बू नूं बनाया। अब्बू जिंदा ते खिदमत करया करो। बाप बल्लां वर्गे प्यार दला से लभदे नहीं, टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। सुनो जरा ध्यान नाल, पिछले दिनों बड़ा वाकया मशहूर होया है। हजरात फैसलाबाद तो शेखूपुरे नूं जांदियां शाहकोट लारी अड्डा, इत्थे अद्धी रात नूं लाल दाड़ी वाला बाबा एक रुलदा फिरदा परेशान। पंजाब पुलिस दा डाला आया। पुलिस दे नौजवान बाबा जी कित्थों आए हो, किधर जाना है? 12-1 दा टाइम है। पुलिस वाले पूछया बाबा जी क्यों परेशान? बाबा जी आंदे ने पुत्रो चौक आजम लइए तू आया, गड्डी ने लेट कर दिता है। इस लारी अड्डे शाहकोट तो कोई 10-11 किलोमीटर दूर मेरा बेटा रहिंदा है, उधर जा रहे सा, गड्डी ने लेट कर दिता तां परेशान। सुनिया जे जरा ध्यान नाल। बाबा जी आंदे ने मेरे को अपना मोबाइल कोई नहीं, अपने बेटे नूं इतला नहीं दे सकिया। इन्हां पुलिस वाले पूछया बाबा जी अगर पुत्र दा नंबर है तो दसो, असां तुहाडी गल कराने आ। बेटे दा नंबर दिता गया, अब्बू नाल काल मिला के गल कराई गई। हजरात बाबे ने अद्धी रात ले पुत्र नाल गल करदियां कहा बेटा मैं तेरे अब्बू लेट हो गया, बस ने गड्डी ने लेट कर दिता है। बेटा मैं शाहकोट लारी अड्डे बैठा, हो सके ते आके मैनू लै जा। ते बेटे ने कोई गल्लां कीतियां, कुछ देर मोबाइल कन न लग्या रहा ते बाबा रोन लग पिया। जारो कतार अखां चों आंसू जारी। पुलिस वाले जवान आंदे ने बाबा जी गल की है, क्यों रोंदे पे? बाबा जी आंदे ने की दसां, मेरे बेटे ने मैनू मंदा बोलिया है, वो गालां कड्डन लग पिया। बेटा आंदा बूथा चुक के अद्धी रात नूं तुर पिया, क्या तेरे कोल टाइम नाल नहीं सी आया जांदा? मैं अद्धी रात नूं जंगल बियाबाना चो 10-12 किलोमीटर तेनू लैन वास्ते खज्जल खवार नहीं हो सकता। इत्थे मर खप जा, दफा हो जा, सुबह दिन चढ़ेगा, गाड़ी आएगी ते दफा हो जाई, मैनू दोबारा फूर ना करी, मैं तेरे वास्ते बेआराम नहीं हो सकता। अब्बा रो के आंदा मैं जिंदी खातर पूरी जिंदगी बेआराम हुंदा रहा, अज 15 मिनटां वास्ते मेरे लिए बेहराम नहीं हो सकता। फिर बाप रोई जांदा है, आंदा पुत्रो मेरे बेटे ने, सके बेटे ने बदतमीजी की है, इस वास्ते दिल फिस पिया। बाबा जी ने मोबाइल वापसी पकड़ाया, फट्टे ते बह के रोन लग पिया। पुलिस वाले आंदे ने बाबा जी इजाजत दिओ ते तेनू तोड़ छड्डाने आ। बाबा रो के आंदा है वो बदतमीज है, मैं दोबारा उत्थे रात नूं पहुंचिया ते उन्हें मैनू मंदा बोलना है, ऐसे बदतमीज को मैं जाके की करना है। बाबा सोची पिया, अखां चों आंसू जारी ने। पुलिस वाले आंदे ने बाबा अद्धी रात ले किते ते तेनू पहुंचाइए, इंज कल्लियां नहीं छड्डना। कोई होर तुहाडा रिश्तेदार, कोई दाएं बाएं कोई और रिश्तेदार रहिंदा है ते बाबा होंठ ते होंठां ते कप कपी तारी है, अखां चों आंसू जारी ने। हजरात आस्ता आवाज ना रो के आंदा है, इस्लाम नगर एक पिंड अड्डा शाहकोट लारी अड्डे तो 9-10 मील दूर शाहकोट तो इस्लाम नगर एक पिंड है, उत्थे मेरी सक्की बेटी रहिंदी है। मैं अपनी बेटी नूं उस पिंड अंदर विहाया है। पुलिस वाले आंदे ने बाबा बेटी दा
दा फोन नंबर दमाद दा कोई नंबर है ते दिओ। नंबर दिता गया, बाबे ना गल कराई गई। सुनो बेटियां वाले मेरा पैगाम नोट करो। अद्धी रात नूं बाबे ने बेटी ना गल कीती, रो के आंदे ने बेटी मैं तेरा अब्बू फलां लारी अड्डे इंतजार कर रहा, गड्डी ने लेट कर दिता है, हो सके ते अपने अब्बू नूं ले जाओ, बस दी वजह ना लेट हो गया, शाहकोट बैठा ऐ गल करन दी देर बेटी दियां ताई निकल गईयां। बेटी रो के आंदी बाबा मैं सदके वारी जावा, अल्लाह करे अब्बू तुहानू तत्ती हवा न लगे, मेरी उम्र भी तुहानू लग जाए। और बेटियां वाले हो बेटी तड़प गई, आंदी बाबा हुणे कोई ना कोई लैन आ रहा, कुछ देर इंतजार करो। फोन बंद होया, फिर दोबारा फोन आया, बेटी पुलिस वाले नूं आंदी है भाईओ रब दा वास्ता मेरे अब्बू नूं किते ना जान दे जे, अब्बू नूं ना जान दे जे, मेरा खावंद आ रहा है लैन वास्ते। इधर की जब तक लैन वाला बंदा लारी अड्डे नहीं पहुंचया, बाबा अपनी बेटी को नहीं पहुंचया, उतनी देर तक बेटी ने बिस्तर ते कदम नहीं रखया। हजरात किते अब्बूली बिस्तर बिछा रही है, नवे बिस्तरे कट रही है, किते अब्बूली खाने तैयार कर रही, रो के आंदी है अल्लाह जाने सारा दिन हो गया मेरे अब्बू ने खाना भी खाता है कि कोई ना। हजरात गल सुनिया जे, जिन्होंने जमीना जायदादां देंदे हो, दुकाना जिन्हां दे नाम लांदे हो, वो बदतमीजियां करी जांदा है। अज जिस बेटी नूं विरासत तू मरहूम किया जाता है, जिन्हों बोझ जान दो अब्बू लई तड़प रही है, अब्बू लई तड़प रही है। खुदारा बेटियां दी कदर करया करो, बेटियां मापियां लई तड़पिया करदियां ने। हजरात इत्थे दो तीन नवे नवे जुमले ने सुन लो। अल्लाह दी रहमत हुंदियां ने, धीआं ते परौणियां हुंदियां ने। अल्लाह दी रहमत हुंदियां ने, धीआं ते परौणियां हुंदियां ने, एजाज़ ते इज्जत हुंदियां ने, धीआं ते परौणियां हुंदियां ने। मां नाल वफावां करदियां ने, बाबा ली दुआवां करदियां ने। मां नाल वफावां करदियां ने, बाबा ली दुआवां करदियां ने। मां बाप दी हिम्मत हुंदियां ने, धीआं ते परौणियां हुंदियां ने। बेटियां कौन हुंदियां? उच्ची वेहड़े विच खंग दियां नहीं, शर्म दा बूआ लंघ दियां नहीं, तस्वीर शराफत हुंदियां ने, धीआं ते परौणियां हुंदियां ने। मैं अर्ज करना चाहना बेटियां तड़फिया कर दियां। हजरात फेसबुक ते एक वाकया बड़ा मशहूर होया, एक अब्बू अपने दो बच्चियां नाल यस्सू पंजू खेल रहा, 6-7 साल दा बेटा 4-5 साला बेटी है। यस्सू पंजू खेलदियां खेलदियां अब्बू दी मार खान दी वारी आई, इन्हें बेटे सामने हाथ बन्ने, बेटे ने प्यार नाल अदब नाल मुहब्बत नाल मजाक नाल एक दो पोलियां चपेड़ा अब्बू दे लाइयां। लेकिन मैं पैगाम देना चाहना, इसी अब्बू ने बेटी सामने हाथ बन्ने, 4-5 साल छोटी जी बेटी, किसे सिखाया नहीं पढ़ाया नहीं, खुदा दी कसम रब ने कुदरत वालों गल ज़हन अंदर पाई है। अब्बू ने बेटी सामने हाथ बन्ने, बेटी ये तेरी वारी है, अब्बू नू मार ले। बेटी ने हाथ चुकिया, बाप नू थप्पड़ नहीं हो मारिया। ओ बेटियां वाले हो, बेटी ने हाथ चुके हैं, अपने अब्बू दे हत्थां ते हाथ रख के पकड़ के हाथ चुम्मन लग पई, हत्थां नू बोसे देन लग पई। इत्थे ही बस नहीं, उठ के खड़ी हो जाती है, अपने अब्बू दे गले लग के बेटी कदे होंठ चुमदी है, कदे अब्बू दे रुखसार चुमदी है। मैं दिल दे हत्थों मजबूर हाँ, फिर मैनू कहना पवेगा और बाप दे सिर ते धीआं मौजा मार दियां।
تے بھابیاں نہیں جان دیاں اپنے ویر بھی انہاں دے آکھے لگ دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ابو کون ہوندے نے شفقت کیے اپنی اولاد دی ہر گل سہ جاندے اور بھی ہویاں دل دیاں دل وچ لے جاندے کسے بھی دکھ تو بچیاں کولوں بچ دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے جنہ دے تر گئے چھوٹے یتیم بچے کردہ نظام نہیں چل رہا ابو فوت ہو گیا ہے لاری اڈے ویکھیا کرو چھوٹے چھوٹے بچے جتیاں پالش کر دے نظر آنگے ابو تر گیا کردہ نظام نہیں چلتا پیا چھوٹے بچے سردیاں شروع ہو گئیاں رات نو انڈے ابال کے بیچ دے نظر آنگے ابو تر گیا یتیم بچے ہوٹلاں تے برتن مانج دے نظر آنگے دعا کرو جنہ دی ابو زندہ نے رب خدمت دی توفیق دے خدا دی قسم پلیکھے دور کر لو ابو ایسی نعمت ہے پتر جتنی بھی ترقی کرے ساری دنیا پاویں حسد کرے نہ امی حسد کر دیئے نہ ابو حسد کر دے ماں باپ راضی ہوندے نے بلکہ آندے نے یا اللہ ساڑے بچیاں نو اور ترقیاں دے ساڑے بچیاں نو اور عزت دے حضرات 4 بیٹیاں نے ایک باپ فوت ہو گیا 4 بیٹیاں نے رب نے پتر نہیں دیتا مرضی رب دی سکول دے امتحان سر تے آئے یتیم بیٹیاں نے امتحان دیتے اللہ پاک نے بیٹیاں نو کامیاب کر دیتا انعامات شیلڈا ملیاں دیگر جیڑے بچے جنہ دے ماں باپ زندہ بچیاں نو سینے لا کے حضرات مٹھائیاں تقسیم کر رہے خوشیاں منا رہے ادھر کیے خدا دی قسم 4 یتیم بیٹیاں سینے لان والا ابو کوئی نہیں پیسے دین والا انعام دین والا مٹھائیاں دین تقسیم کرن والا بابا کوئی نہیں یہ تو نکلیاں انعامات لے کے کرے جان دی بجائے اس گل اندر دکھ بڑا درد بڑا کرے جان دی بجائے سدھیاں قبرستان چلیاں گئیاں اپنے ابو دی قبر تے کسے ویکھے ہے رو کے بیٹیاں دیاں نے بابا تیریاں یتیم بیٹیاں نو اللہ پاک نے کامیاب کر دیتا ہے ابو جنہ دے باپ زندہ نے وہ مٹھائیاں تقسیم کر رہے وہ خوشیاں کر رہے بابا تیریاں یتیم بیٹیاں نو اج سینے لان والا کوئی نظر نہیں آ رہا ابو جی آج کوئی مٹھائی تقسیم کرن والا کوئی نہیں آج کوئی خوشیاں منان والا کوئی نہیں ابو دے غم جدائی اندر بیٹیاں رو رہیاں میں نو کہنا پوے گا اے باپ زندہ ہووے فکر ہندی نہیں اولاد نو ابو آندے وردی چنگی سکول چنگا بیگ چنگا حضرات بابا مر جاندہ ہے بیمار ہو جاندہ ہے دل دا مریض ہے پتہ نہیں کیڑیاں بیماریاں شوگر دا مریض حتیٰ کہ قبرہ تک پہنچ جاندہ ہے اولاد لی دن رات محنت کردہ ہے سردی نہیں ویندہ گرمی نہیں ویندہ خدا دی قسم دن رات محنتاں کردہ ہے باپ زندہ ہووے فکر ہندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو ان باغ دیاں بوٹیاں نو کدی بھی نہ سکاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا تیاں پوتر روندے جدوں باپ ٹر جاندے نے لوکی یتیم آکھن دل قبراندے نے حوصلے یتیمان دے تو آپے ہی ودھاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نو نہ
نہ پاویں ربا بچے باپ نال جدوں لاڈ لڑاوندے نے بچے باپ نال جدوں لاڈ لڑاوندے نے یتیم نمانے ہوکے لے لے روندے نے انہاں وگدیاں آنسوانوں تو آپے ہی سکاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں رب ذرا پڑھو خواہ رب ارحمہما کما رب یعنی صغیرہ جنہ دے ماں باپ زندہ نے اللہ پاک خدمت دی توفیق جنہ دے ترگے اللہ پاک آخرت دی منزلہ آسان فرمائشی 2-3 جملے نے ذرا سن لو پھر دعا کری تیرے باجوں چین نہیں ہوندہ ساوانو ایویں تینی لوکی روندے ماوان جنہ دیئے ماوان زندہ نے اللہ تندرستی والی لمبی زندگی دے ہو سکتا ہے میری گالوں نہ تے اثر نہ کرے تے جنہ دیئے تر گئیاں نے انہوں نے چوٹ ضرور لگے گی تیرے باجوں چین نہیں ہوندہ ساوانو ایویں تینی لوکی روندے ماوانو ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں ایک وڑے وچ کنیاں کندہ ہو گئی کنیاں کندہ ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بہن بھراوانو ماں نے جوڑی رکھیا سب بہن بھراوانو ایویں تینی لوکی روندے ماوانو زہر جدائیاں والا پینا پینا ہے مر مر کیوں سانو جینا پینا ہے مر مر کیوں سانو جینا پینا ہے کتھوں لبیے یار کتھوں لبیے یار ماں دیاں کھلیاں باوانو ایویں تینی لوکی روندے ماوانو میرے سکھ بھی نالی اپنے لے جا تو کوئی نہیں کہندہ پترا چھاویں بے جا تو کوئی نہیں کہندہ پترا چھاویں بے جا تو ترس گیا یار ترس گیا یار ماں دیاں لاڈاں جاوانو ترس گیا یار ماں دیاں نیک دعاوانو ایویں تینی لوکی روندے ماوانو تیرے باجوں چین نہیں ہوندہ ساوانو ایویں تینی لوکی روندے ماوانو رب ارحمہما کما ربیانی صغیرہ آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بسم اللہ الرحمن اللہم صلی علی محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی یا قیوم برحمتک استغیث عذب الباس رب الناس وشف انت شافی لا شفاء الا شفاء و شفاء لا یغادر سقما یا اللہ بیماروں شفا عطا فرما
مقروض بندیاں دے قرضے دور فرما. یا اللہ بھائی مولانا عبداللہ اسلم ربانی صاحب دی محنتاں قبول فرما. اس مسجد نو قیامت تک آباد فرما. ساڑے بزرگ چاچا جی مختار احمد صاحب، فوجی رمضان صاحب، بھائی عبدالستار جوئیہ صاحب، جتنے بھائی جنہاں محنت کوشش کیتی ہے، تعاون کیتا ہے، یا اللہ سبنا تے راضی ہو جا. اے جتنے میرے بھائی بیٹھے نے، بچے بیٹھے، میری ماواں بہناں بیٹیاں، جتھوں تک آواز جا رہی ہے یا اللہ سبنا تے راضی ہو جا. جنہ دی امی ابو فوت ہو گئے یا اللہ قبراں نو جنت دے باغ بنا. یا اللہ ماں باپ جنہ دے تر گئے عرشاں دے شاہ، ماں باپ دی قبر نو جنت دا باغ اور بغیچہ بنا. یا اللہ جنہ دے ماں باپ زندہ نے، بیمار نے، تندرستی والی لمبی زندگی دے دے. اولاد نو ماں باپ دی خدمت کرن دی توفیق نصیب فرما. یا اللہ میری جماعت دے علماء جتنے بیٹھے نے سبنا تے راضی ہو جا. یا اللہ محترم مولانا تنویر شاکر صاحب، مولانا سعید محمدی صاحب، عبداللہ اسلم ربانی صاحب، دیگر جنہ بھائیاں محنت کوشش کر کے پروگرام رکھیا قبول فرما، نجات دا ذریعہ بنا. ویڈیو والے بھائی، ساؤنڈ والے بھائی، انہاں تے بھی راضی ہو جا. عرشاں دے شاہ ساڑے محترم بھائی تواڈے دادا جان جہاں زیب بھائی فرما رہے ہیں، انہاں دے دادا جان مولانا قاری محمد اشفاق ضیاء، امام مسجد حقانی کچی منڈی، قاری صاحب دے والد محترم جہاں زیب دے دادا جان، اللہ پاک ان دی قبر نو جنت دا باغ بنائے، بغیچہ بنائے. یا اللہ جنہ دے جو اپنے پیارے فوت ہو گئے نے سبنا نو معاف کر دے. اساں گنہگار خطا کر پاپی جے ساڑے گناہاں دی طرف ویکھیں کچھ نہیں ساڑے پلے، تیری رحمت دی طرف دیکھیا جائے پھر بلے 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 ربا سانو معاف کر دے. اے 2-3 بچے تشریف لے آئے نے 83 چک چوں. ایک بھائی ساڑے اشفاق صاحب نے انہاں دا بیٹا ہے، اور ایک اپنے کی نام آفتاب صاحب دا بیٹا تے توڑے ہاں جی الطاف صاحب، وہ ماشاءاللہ مولانا نبیل آفتاب ربانی صاحب ان دے کزن تشریف لے آئے نے. انہاں دی فرمائش سی اوڈاں دی بولی شعر سناؤ، انشاءاللہ او میں ادھار کر چلے ہاں، او پھر میں اگلی واری سناواں گا. اللہ پاک میری تواڈی سبنا دی حاضری قبول فرمائے. رب رحمہما کما ربیانی صغیرا. استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ. مولانا عبدالحمید چھما صاحب سات چک والے، اللہ پاک ان دے کاروبار رزق اندر برکتاں دے. عبدالحمید چھما صاحب نو اللہ پاک تندرستی والی لمبی زندگی. قاری امجد جاوید صاحب دے مامو جی ساڑے چاچا جی سی، چودھری منور جاوید صاحب 2-3 دن پہلا فوت ہوئے نے 83 چک. حاجی شمشاد نمبردار صاحب انہاں دے بہنوئی سن، 2-3 دن پہلا فوت ہوئے نے. دعا کرو اللہ پاک چودھری منور جاوید دی قبر نو جنت دا باغ بنائے، جنت دا باغ اور بغیچہ بنائے. کروڑ کروڑ اللہ پاک جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرمائے. مولانا محمد ادریس انصاری صاحب ساڑے ناظمی اعلیٰ نے تحصیل دے، تے مولانا اسداللہ اسلم صاحب انہاں ہن وعدہ کیتا ہے کہ ایک دن میرے نال ہر جلسہ پوری تحصیل جتھے بھی ہوئے گا جایا کرن گے. اللہ کرے جویں اج آئے نے انجی پورے جلسہ دعا تک رب انہاں نو بہن دی توفیق دے. قیادتاں کرنیاں جڑیاں نا اے بڑیاں اوکھیاں نے، تے جویں کسی دا عہدہ بڑا تے اویں قیامت نو پوچھ بھی بہتی. یہ ضلع دے قائد نے تے میں انہاں دا کارکن نا، میں نواسے دعا گو ہاں. یہ کام بڑا اوکھا ہے، اللہ پاک انہاں نو صحیح معنی اندر یہ ڈیوٹی سر انجام دین دی توفیق دے، تے رب انہاں کول زیادہ تو زیادہ دین دا کام لے. انشاءاللہ پوری تحصیل اندر پنڈ پروگرام کروان گے تے دعا تک سٹیج تے بہن گے. انشاءاللہ پھر قیادت دا حق ادا ہوئے گا. تے تسی دعا کرو مولانا ساڑے جڑے امیر نے تحصیل دے ڈاکٹر حافظ عامر رشید صاحب، اللہ پاک انہوں نے تندرستی والی لمبی زندگی دے. تحصیل ویہاڑی یوتھ فورس دے جوان، مرکی جمعیت دے بزرگ، رب انہاں دی سستیاں دور کر دے، زیادہ تو زیادہ دین دا کام لے. اللہ پاک ریاکاری نظر بد تو بچائے، غرور تکبر تو بچائے. بس اللہ پاک اپنی رضا اور رحمت لی سانو چون لے تے زیادہ تو زیادہ دین دا کام لے. تے جتنے علماء آج بیٹھے نے میں اگے نام لے نے، تنویر شاکر صدر یوتھ فورس دا، تے ماشاءاللہ دوسرے سارے، اللہ انہاں دے دلاں نو صاف کر کے اتفاق و اتحاد دے تے ایک دوسرے دے سکے بھرا بن کے جڑ جان. پوری تحصیل ویہاڑی نو مثالی بنا دین. ضلع ویہاڑی پورے ضلع والے کہن کے واقعہ تحصیل دے جڑے نوجوان منڈے جڑ گئے نے تے دین دا کام کر رہے ہیں. اللہ قبول فرمائے. انہاں علماء واسطے میں دعا کرنا اللہ پاک انہاں دی کمیاں کوتاہیاں دور کرے، سستیاں دور فرمائے، آمین کو. تے اللہ پاک انہاں کل
زیادہ تو زیادہ دین دا کم لے پوری تحصیل وہاڑی نو مثالی بنا دین دن رات تبلیغی پروگرام نبی پاک دی عظمت اور شان قرآن و حدیث دے کریے ڈنکے بجا دین تے انشاءاللہ میں خادم نوکر ہاں انہاں دا جتھے مینوں بلان گے ایک قائد نے تے میں کارکن انشاءاللہ میں پنجابی چاہندے نے ننگے پیری آواں گا میں انشاءاللہ ہر طرح حاضر ہاں بس دسن فلاں پنڈ وچ اگر کوئی بندہ خاص کرے اسماعیل عتیق سننا ہے انشاءاللہ میں بڑے ملک دے دورے کر لینے تے میں ادھر معذرت کر لاں گا تحصیل وہاڑی نو انشاءاللہ ترجیح دیاں گا میں ہر طرح حاضر ہاں انشاءاللہ تے ذرا مہربانی کرے جے دوبارہ 17 سال والا کام نہ پایا جے اللہ پاک تانوں بھی توفیق دے نرا علماء دا بھی قصور نہیں تسی بھی یاد کرو گے تے پھر ستے پہ نیانے دے منہ چمن والی گل اپنے آپ اسی نہیں آ سکدے کچھ نہ کچھ تھوڑا جا ماڑی جی دعوت دوبت اعلان لون کرو گے تسی انشاءاللہ اللہ تہاڈیاں سستیاں بھی دور کر دے وے اللہ پاک علماء دی طرفوں تہاڈی طرفوں دونوں پاسوں جڑے کمیاں نے رب دور کر کے رل مل کے دین دا کم کرن دی توفیق دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین تے ہر تحصیل دے اندر جتھے پروگرام ہوئے گا چاچے دا ساؤنڈ چلے گا